داتا صاحب ماشاءاللہ ماشاءاللہ گھوڑے کھڑے اے ڈاڈے میرے دے ویلے دین ڈاڈا میرا اتھے ہی کھڑا گیا انہاں گھوڑیاں کو تے حال تے بیچارے اتھے ہی کن اور ویلے پہ واپس اپنے واپس روڈ دے اوتے بیریا ٹون گھما کے تساں پچھلے ولاگ ڈٹھا ہو سی تے ہن ویندے پہ بئی لوکیشن تے اوتے ماشاءاللہ اے بھی ویڈیو بہت ہی پیاری اور خوبصورت بنانے والی ہے تے ویڈیو کو زیادہ سے زیادہ شیئر کرے سو اور سبسکرائب نہاس کو سبسکرائب کرے سو زیادہ سے زیادہ جناب کلاک ٹاور پشاور بیریا ٹون دی لوکیشن والا ماشاءاللہ یہ بھی بڑا خوبصورت اور پیارا چوک ہے اساں چڑھ گئے ہیں سیڑھیاں دے اوتے تے ویندے پے میٹرو اورنج ٹرین دے اوتے ویسوں انشاءاللہ پبلک ہے کافی ہی واسطے یہ جناب ویندے پے میٹرو ٹرین اورنج دے اوتے بالکل زبردست میٹرو اسٹیشن ہے تے فیصل بھائی گیا وہ ٹکٹاں گنن فیصل بھائی لائن لگے کھڑے ٹکٹ واسطے تو ماشاءاللہ لمبی لائن چیک کرو کتنی لمبی لائن لگی کھڑی ہے اج اساں چڑھدے پے اورنج ٹرین دے تھوڑا بھرا اورنج ٹرین دے چڑھسی اج ساڈے کول آ چکی ہے ٹکٹ اورنج ٹرین دی اساں ویندے پے ہن اوتے تھوڑا اج چڑھسی اورنج ٹرین دے اوتے یہ اپن ٹکٹ آ گئی اپنے کول آ چکے ہیں اورنج ٹرین دے اوتے اورنج ٹرین دے اج سارا پہلا سفر تھی ماشاءاللہ اورنج ٹرین دے اساں اورنج ٹرین تو اتر آئے ہیں جی پی او یہ سامنے اورنج ٹرین میٹرو ٹرین تو نیچے اتر آئے ہیں نیچے بیسمنٹ دے وچ ہن ویندے پے تلے رکشے ویندے پے سیدھا داتا دربار دے رکشے دے اورنج ٹرین تو لگے ہیں سیدھا رکشے چ بیٹھ کے جی آ گئے داتا دربار آ کے ماشاءاللہ حاضری دیسوں اسی وضو کر کے تے ہن سیدھا جلدے پے ہیں داتا صاحب زیارت کرے سوں داتا دی نگری آئے ودے ہیں فیصل بھائی بھی وضو کیتے ماشاءاللہ تے محسن بھی تے ہن آ گئے ہیں داتا صاحب جلدے ہیں داتا صاحب حاضری دینے جناب داتا صاحب پہنچ رہے ہیں اے فیصل صاحب تے اے محسن صاحب اساں آ چکے ہیں داتا صاحب ماشاءاللہ آؤ جناب چلیے چلیں جی داتا صاحب حاضری نے داتا صاحب ماشاءاللہ لکھاں ہزاراں لوگ آندے پن داتا صاحب فیض یاب تھیون ماشاءاللہ اللہ دے نیک بزرگ اللہ دے نیک ولی انشاءاللہ سی لنگر واسطے عوام ودی باقی بھی لکھاں کروڑاں عوام آئی ودی فیصل صاحب سامنے کھڑن دے باقی ہر پاسے کافی عوام ہی عوام دا بڑا رش ہے ہمہ وقت 24 گھنٹے داتا صاحب دا تک پتہ ہے میلہ لگیا رہندے ہر ٹائم چلو سی داتا صاحب دی خاص گال جڑی میں تو دکھاون والا ہم وہ یہ ہے کہ ماشاءاللہ اتنا کبوتراں کو دیکھو کتنے کبوتر ہیں ماشاءاللہ داتا صاحب دی محبت پیار داتا صاحب دا ماشاءاللہ داتا صاحب دربار دے سامنے گرینڈ وڈی مسجد ماشاءاللہ ان دے مینار چیک کرو یہ مسجد ہے تے بعد جناب اے داتا صاحب میں تو دکھاون والا ہم داتا صاحب جڑے کبوتر بیٹھے ہیں سامنے ماشاءاللہ یہ داتا صاحب نال محبت دا اظہار ہے جو انسان پرندے بھی داتا صاحب نال محبت کریں پیار کریں ماشاءاللہ سامنے دیکھو اتنے کبوتر بیٹھے ہیں اللہ جلدے ہیں مسجد وچ نماز پڑھتے ہیں فیصل بھائی بھی سامنے گئے کھڑے مسجد وچ نماز پڑھتے ہیں ویسے آ گئے ہیں یہ بھی اللہ دا کام ہے چلو کر گنو انشاءاللہ مسجد وچ مسلمان بھیرا نماز پڑھتے پن ماشاءاللہ اللہ نماز عشاء پڑھی سے نماز عشاء پڑھتے ہونے تے تلے اللہ جی آ گئے تلے بیسمنٹ دے تے ماشاءاللہ اتنا کہ وضو خانہ بھی ہے لنگر خانہ بھی اتنا تلے ہوندے انشاءاللہ صحیح نماز بھی پڑھی سے تے زیارت بھی تھی گئی تو ہن ویندے پے واپس تے اجازت گھندے پے داتا صاحب کو تے ویندے پے واپس اپنے گھر دور تے انشاءاللہ امید ہے تو کو آج دی ویڈیو اچھی لگی ہو سی اگر آج دی ویڈیو اچھی لگی ہو سارے چینل کو ضرور سبسکرائب کرے سو اور لائک شیئر بھی ضرور کرے سو تو آج دی ویڈیو تو کرنا اتنا ہی تھے کہ اینڈ ملتے ہیں کل ایک نئی ویڈیو نال تب تک کے لیے خدا حافظ